لو جی، بھل بھلیکھا پروگرام دے وچ بھلیکھا ٹی وی دے اتے میں اصغر علی چشتی تے اسیں اک واری فیر تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے میاں صاحب نوں جدوں دا وزارت عظمیٰ توں فارغ کیتا ہے، میاں صاحب نے کئی گلاں ایسیاں کیتیاں نیں جیہڑیاں میڈیا دے وچ موضوع بحث بنیاں رہیاں نیں، اوہناں دے اتے بڑیاں گلاں ہوئیاں نیں۔ اور میاں صاحب نے ہنے اک گل کیتی ہے، اوہناں نے آکھیا جی میرا مقابلہ خلائی مخلوق نال ہے۔ اس توں پہلے میاں صاحب نے آکھیا سی کہ جی کیوں نکالا اوہناں دا، یعنی کیوں کڈھیا ہے، ایہہ وی بڑا سپر ہٹ ہویا۔ تے ہن ایہہ گل جیہڑی ہے اوہ بہت زیادہ ڈسکس ہو رہی ہے کہ میاں صاحب دا جیہڑی خلائی مخلوق نال مقابلہ ہے، اوہ خلائی مخلوق کیہڑی ہے؟ اج اسیں لوکاں کولوں پچھنے آں کہ اوہ کیہڑی خلائی مخلوق ہے جیہدے نال میاں صاحب دا مقابلہ ہے۔ آؤ ذرا۔ خلائی مخلوق جیہڑی میاں صاحب کہہ رہے او، سانوں تے اج تک نظر نہیں آئی۔ میرا خیال ہے جدوں میاں صاحب جت جاندے نیں تے اوہ خلائی مخلوق غائب ہو جاندی ہے۔ جدوں میاں صاحب ہار جاندے نیں تے اوہ خلائی مخلوق دی تخلیق ہو جاندی ہے۔ ایہہ کوئی میاں صاحب دی اپنی کوئی تخلیق کردہ خلائی مخلوق ہیگی ہے۔ اچھا، مطلب تہانوں نہیں پتا کہ خلائی مخلوق کیہڑی ہے جیہدا میاں صاحب نوں؟ نہیں، ایہہ میاں صاحب نوں پتا ہوئے گا، جیہڑی اوہناں دے ہارن دے اتے آندی ہے، جتن تے غائب ہو جاندی ہے۔ تے اوہ زرداری صاحب نے وی ایہی گل کہی ہے نا کہ جدوں تک میاں صاحب جتدے آئے نیں تے اوہ خلائی مخلوق، ایہدا مطلب اوہناں دی سپورٹ کردی آئی ہے، جدوں ہارن لگے نیں تے خلائی مخلوق ایہناں دے خلاف ہو گئی ہے۔ تے بہترین میاں صاحب ہی دس سکدے نیں سانوں۔ اوہ جیہڑے ہوندے نا برجستہ کردار بندے، اوہناں نوں نظر آ رہی ہوندی ہے، سانوں تاں نظر نہیں آ رہی ہوندی، لیکن اسیں بول نہیں سکدے کیوں اسیں اپنا عوام آں، اوہ اک سلیکٹڈ نمائندے نیں۔ ہن جیسا عمران خان جو مرضی اپنی منہ نال بولدا رہوے، کوئی خلائی مخلوق نوں نہیں پھڑ سکدی۔ گل سمجھ آ گئی؟ لو جی، ایہناں دے کہن دا مقصد ایہہ ہے کہ خلائی مخلوق کوئی ہے ضرور جیہدا میاں صاحب نال مقابلہ، لیکن ایہہ کہہ رہے نیں اسیں ناں نہیں لے سکدے۔ چلو، اسیں کسے ایسے بندے نوں پچھنے جیہڑا شاید ناں لے لوے۔ پھسانا تے وچارے غریب بندے نوں۔ اسیں تاں فیر کھلوئے نا، اوہنے وچارے کھلونا وی نہیں ہیگا۔ آصف۔ لو جی، ایہہ کہہ رہے نیں کہ کسے نوں پھسا نہ دینا، ناں کوئی لے لے گا تے کوئی پھس جائے گا۔ ایسی کوئی گل نہیں، اسیں پتا کرنے آں، لوکاں کولوں پچھنے آں کہ میاں صاحب دے بقول اوہ کیہڑی خلائی مخلوق ہے جیہدے نال مقابلہ ہے اوہناں دا۔ آؤ ذرا ساڈے۔ اوہناں دا ذہن ایہو ہی ہے نا، پی ٹی I والے یا پیپلز پارٹی والے یا دوسریاں جماعتاں سیاست جیہڑیاں نیں، اوہناں دا مقابلہ کر رہیاں، اوہنوں خلائی مخلوق کہندے نیں، ہور خلائی مخلوق اسمان توں آؤنی؟ ایہہ اوہی خلائی مخلوق ہے جنہے 70 سال توں ساڈے ملک نوں پوری دنیا چ بدنام کیتا ہے۔ ایہہ اوہ قوتاں نیں جیہڑی غیر ملکی قوتاں نیں، کجھ ساڈی ملک دیاں قوتاں نیں، جنہاں نے ایہو جیہا ماحول بنایا جیہدی وجہ توں پورے پاکستان دے کاروبار ڈسٹرب نیں۔ ہن لوک جیہڑے نیں اوہ کوئی بیوقوف نہیں، میں سمجھنا کہ میڈیا جنا فاسٹ ہے، بچہ بچہ سیاستدان ہے۔ جیہڑی وی خلائی مخلوق نوں کہیا گیا نا، اوہنوں چاہیدا کہ اپنے دائرے چ رہوے، ہر ادارہ اپنی ڈومین وچ رہوے، تاکہ ملک دا جیہڑا سسٹم ہے نا خراب نہ ہوئے، جمہوریت ڈیریل نہ ہوئے، جمہوریت پھلے پھولے۔ اوہ کیہڑی خلائی مخلوق ہے جیہدے بارے نواز شریف صاحب فرماندے نیں کہ میرا مقابلہ تے خلائی مخلوق نال ہے؟ جناب، ظاہری گل ہے، پی ٹی I ہے، اوہ خلا چوں آئی ہے، خلا چ ہی چلی جانا اوہنے۔ نہیں، مطلب، اوہناں نے کہیا ہے کہ میرا مقابلہ عمران خان صاحب تہاڈے نال نہیں ہیگا، میرا مقابلہ زرداری صاحب تہاڈے نال وی نہیں ہیگا، میرا مقابلہ تے اک خلائی مخلوق نال۔ سر، ساڈی سمجھ چ تے پی ٹی I بہندی ہے۔ نواز شریف صاحب کہندے نیں میرا مقابلہ اک خلائی مخلوق نال ہے، اوہ خلائی مخلوق کیہڑی ہے؟ اوہ خلائی مخلوق دا تے مینوں نہیں پتا، لیکن مینوں اینا پتا ہے کہ اللہ دی مہربانی نال نواز شریف نوں کوئی ہلا نہیں سکدا، آنا نواز شریف نے ہی ہے۔ نواز شریف اللہ ہی کافی ہے بس۔ اچھا، ایہہ دسو کہ اوہ خلائی مخلوق کیہڑی ہے جیہدے بارے نواز شریف صاحب کہہ رہے نیں؟ ایہہ مینوں نہیں پتا، ایہہ میں نہیں کہہ سکدا۔ ایہہ اوہناں نوں مخفف پتا ہونا ہے، ایہہ اوہنوں نہیں پچھ سکدے تسیں۔ لو جی، ایہہ تے اوہناں نوں ہی پتا ہوئے گا کہ کیہڑی خلائی مخلوق ہے، اوہناں نوں ہی پچھ سکدے آں۔ لیکن آنا نواز شریف صاحب۔ اللہ دی مہربانی نال ایہہ اج دی گل یاد رکھنا تسیں وی، تے تسیں ووٹ اوہنوں ہی پانا ہے۔ چلو ٹھیک ہو گیا۔ لو جی، نواز شریف صاحب فرماندے نیں کہ میرا مقابلہ خلائی مخلوق نال ہے، اوہ کیہڑی خلائی مخلوق ہے؟ نہیں پتا۔ نہیں پتا؟ اس بارے دا علم نہیں ہیگا۔ نہیں ہیگا۔ تے نواز شریف صاحب کہہ رہے نیں، کوئی سمجھ آندی ہے کہ کیہدے بارے چ اشارہ کر رہے نیں؟ کسے دے بارے چ نہیں کردے، اسیں اپنے کاروبار چ مصروف ہاں، کوئی کسے دا نہیں سانوں پتا۔ خلائی مخلوق تے ساڈا یقین وی ہے کہ خلائی مخلوق ہے، لیکن خلائی مخلوق جیہڑی اوہ خلا وچ رہندی ہے، زمین تے آ کے الیکشن دے دوران خلائی مخلوق دا جیہڑا ہے کہ اوہ عمل دخل کی ہو سکدا؟ اوہدے چ واضح ظاہر ہوندا ہے کہ جیہڑا اگے ایہناں دے اتے اس چیز دا اعتراض لگیا ہیگا، عمران خان صاحب پٹدے رہے نیں کہ جناب ایہہ اگے دھاندلی ہوئی ہے جو، ٹھیک ہے۔ اسے طرح ہے کہ خلائی مخلوق اگے فیر ایہناں نے استعمال کیتی آ، اور آئندہ وی ایہناں دا ایہی ہیگا کہ اسیں خلائی مخلوق اوہی استعمال کراں گے۔ نہیں، نہیں، خلائی مخلوق ہے کیہڑی؟ خلائی مخلوق ایہہ تے ہن نواز شریف صاحب نوں پتا ہے، لیکن ایہہ کہ اوہناں دا تاں خیر مقابلہ نہیں، جدوں ہن ہو گئے نیں اپنا نااہل ہو گئے، ٹھیک ہے۔ باقی ایہہ ہے کہ خلائی مخلوق اوہناں نے کوئی ذاتی امراء تے ہوئے گی، جیہڑی اوتھوں آ کے الیکشن دے دوران اپنا لو جی، اوہ کہہ رہے نیں کہ خلائی مخلوق جیہڑی ہے کوئی ذاتی امراء دی خلائی مخلوق ہے، جیہڑی الیکشن دے دوران آ کے کم وکھاندی ہے۔ باقی ایہناں نوں نہیں سمجھ آ رہی کہ خلائی مخلوق کیہڑی ہے۔ میرے خیال چ نواز شریف صاحب سمجھدے نیں کہ جج صاحبان جیہڑے فیصلے کر رہے نیں، اوہ فیصلے سارے عمران خان صاحب ہوراں دے نیں۔ اوہ یا زرداری صاحب دے نیں یا مشرف صاحب دے نیں، ایہناں تناں نوں ہی اوہ خلائی مخلوق کہہ رہے نیں۔ عمران خان، زرداری تے مشرف، ایہہ تن خلائی مخلوق۔ ایہناں نوں ہی اوہ نواز شریف صاحب جیہڑا نا جج صاحبان فیصلے کر رہے نیں، اوہ جج صاحبان دے فیصلے جیہڑے نیں، ایہناں نوں خلائی مخلوق دا فیصلہ سمجھ رہے نیں۔ لو جی، جیہڑے ججاں دے فیصلے نیں، نواز شریف صاحب اوہناں فیصلیاں نوں ہی خلائی مخلوق دے فیصلے سمجھ رہے نیں ایہناں دے بقول۔ اسیں لوکاں کولوں پچھیا ہے کہ خلائی مخلوق کی ہے تے اوہ کیہڑی خلائی مخلوق ہے جیہدا نواز شریف صاحب نال مقابلہ ہے۔ تسیں لوکاں دی رائے سنی کہ لوکاں دی مختلف رائے سی۔ کوئی کہہ رہیا سی کہ سانوں پتہ نہیں، کوئی کہہ رہیا کہ کوئی ایہہ ہور ہے، ہور ہے۔ ایہہ سانوں وی نہیں پتہ کہ اوہ خلائی مخلوق کیہڑی ہے جیہدے بارے نواز شریف صاحب کہہ رہے نیں۔ ہاں، زرداری صاحب نے بڑی اچھی گل کیتی ہے۔ اوہناں نے فرمایا ہے کہ جی ایہہ اوہی خلائی مخلوق ہے جیہدے تعاون نال ہن تک میاں صاحب آندے رہے نیں تے ہن اگر اوہ خلائی مخلوق ایہناں دے خلاف ہو گئی ہے تے ہن ایہہ اوہدے مقابلے چ آ گئے نیں۔ بہرحال ایہہ سیاسی گلاں نیں، سیاستدان جانن۔ اسیں اپنا شغل میلہ لایا، تسیں ویکھیا تے سانوں ہن اجازت دیو، رب راکھا۔